السلام علیکم۔ پنجابی لاہور کچن وچ پنجابی بھین ولوں سب نوں، بھیناں بھراواں نوں، بچیاں نوں، بھیناں نوں، بیٹیاں نوں، تمام دیس پردیس بچیاں نوں میرے کچن وچ جی آیاں نوں۔ سب دیس پردیس میرے بچیاں نوں، ایہہ تہاڈے واسطے سوہنی ریسپی لے کے آئی آں، یونیک، سوہنی، مزیدار چکن کڑاہی، ٹھیک اے۔ ایہہ چکن کڑاہی ہیگی جے سوہنی لہوری، ایہہ بہت مزیدار بندی اے۔ ایہدے چ کی کی جانا اے، میں تہانوں دسنی آں۔ چکن کڑاہی بنا رہی آں، 2 کلو چکن ہیگا جے۔ ایہہ مصالحے چ جائے گی 3 پا دہی، 2 کلو چ، ٹھیک اے۔ ایہہ تن پیاز نیں وڈے وڈے، ایہہ تن لہسن دے جوئے نیں وڈے، تریاں جیہنوں کہندے نیں۔ ایہہ ہیگا جے تھوڑا جیہا ادرک، اینا کو پیس، اوہ میں میش کر کے رکھ لتا پیس کے۔ ایہہ نال پنج چار ہریاں مرچاں نیں، چھ بلکہ ہیگیاں نیں۔ ایہہ نال بریک بریک کٹنگ کر کے ادرک رکھ لتا ایڈی ڈلی، ٹھیک ہو گیا۔ ایہہ چار ٹماٹر نیں۔ ایہہ سفید زیرے دی ادھی چمچی، نمک 1 چمچی، کالی تے سفید مرچ 1 چمچی۔ ایہہ چار لیمو دا رس ہیگے جے، چمچی ہلدی، ادھی چمچی لال مرچ۔ ایہہ گارنش واسطے ادرک بریک کٹنگ والا، نال لیمو دو، نال ہریاں مرچاں دو، ٹھیک اے۔ ایہہ فیر باقی مصالحہ میں تہانوں بعد چ دساں گی۔ پوری ویڈیو دیکھو گے تے تہانوں ساری ترکیب دی سمجھ آئے گی، ٹھیک اے۔ ایہہ میں شروع کرن لگی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوہنے کھانیاں دے معجزات مبارک دے صدقے تے وسیلے نال ایہہ تمام ساڈے امت مسلمہ تے اللہ تعالیٰ ڈھیر ڈھیر رحمتاں، برکتاں، نعمتاں دا نزول عطا کرے۔ تے آؤ میں تہانوں دسنی آں ہن میں کس طرح بنانی اے۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، میں ادھا ڈونگا پانی دا پایا جیہدے چ مصالحہ گل جائے۔ ایہہ لہسن جائے گا ایہدے چ تے ایہہ پیاز جائے گا بس، ٹھیک اے۔ ایہہ چکن وچ اے، ایہنوں پکانا اے تے اس واسطے مصالحہ گلا کے فیر پکانا اے، ٹھیک اے۔ ایہہ میں پریشر لان لگی آں، ایہنوں 6 منٹ پریشر لگے گا، اس توں بعد فیر میں تہانوں دکھانی آں۔ ایہہ دیکھو، میں نا سارا مصالحہ پریشر لگایا سی نا، ایہہ سارا میش کر لتا اے، ٹھیک اے، تاکہ مرغی آرام نال گلے گی۔ پریشر لاؤ گے تاں سارا گل جائے گا۔ مصالحے نوں تسی لا کے اوہدے چ بناؤ گے تاں بہت اچھی بنے گی، گلے گی وی نہیں۔ ایہہ ہریاں مرچاں جا رہیاں، ادرک میش کیتا، ٹھیک اے۔ ایہہ کٹنگ والا ایہہ جائے گا۔ دیکھو، ایہہ ہلدی جائے گی ادھی چمچی، ادھی چمچی جائے گی سرخ مرچ، سفید زیرہ ادھی چمچی، ایہہ نمک دی 1 چمچی، باقی تسی اپنے ذائقے دے مطابق پا سکدے او۔ ایہہ 2 کلو گوشت جا رہیا وچ، ٹھیک ہو گیا۔ کجھ چلا گیا وچ، ایہہ دیکھو، ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت مزے دا بنے گا ماشاءاللہ۔ ایسے ترکیب دے نال بنا کے کھانا لہوری چکن کڑاہی، بہت مزیدار، یونیک۔ ایہہ میں 2 منٹ دم تے رکھاں گی تاکہ ذرا مصالحہ تے نمک مل جائے نال۔ ماشاءاللہ سارا مصالحہ وچ مکس ہو رہیا اے، بہت مزے دی بنے گی ماشاءاللہ۔ ایہہ دیکھو، ٹھیک اے۔ ایہدے توں جان گے ٹماٹر، ایہہ ٹماٹر جان گے۔ ایہہ دیکھو ماشاءاللہ ساری دہی جائے گی وچ، ٹھیک اے۔ ہن ایہدے وچ بھنائی ہوئے گی۔ ایہہ جدوں تھوڑا جیہا خشک ہوئے گا دہی، ایہنوں کھلا رکھ کے پکانا اے، ٹھیک اے، ڈھکن نہیں دینا، گوشت نہ گلے۔ ہاں جی، ایہہ دیکھو ہن ماشاءاللہ، ماشاءاللہ، دہی مصالحہ سارا وچ مکس ہو گیا۔ ہن ایہدے چ پکے گا، فیر تھوڑا جیہا آئل وچ پانی آں، فیر ایہنوں فرائی کرنے آں، ٹھیک اے۔ نال نال ہی گھیو وی جائے گا، نال ہی پکدا رہے گا، مزیدار بنے گا۔ شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھنی تسی، ٹھیک اے۔ ایہہ میں دو چمچے وچ بھر کے آئل دے پا تے نیں۔ سبسکرائب کرنا اے، لائک دینا اے، شیئرنگ کرنا اے اور ٹھیک اے، ایہہ میری ترکیب دیکھ کے اس طرح کھانا بنا کے فیر مینوں اچھے اچھے کمنٹس کرنا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہدے نال ہی ہن ایہہ بھجے گا وی، نال پکے گا وی، بہت مزیدار بنے گی۔ ماشاءاللہ کنی پیاری کلرفل بن رہی اے۔ اور جنہاں نے سبسکرائب نہیں کیتا مینوں، اوہ سبسکرائب کر دین مینوں، ٹھیک اے۔ آل والا، کالی بیل جیہدے تے آندی اے، اوہ کرن۔ جنہاں نے کیتا اے، جنہاں دی کالی بیل اے، اوہ کالا ہی رکھن، ٹھیک اے، اوہنوں نہیں چھیڑنا، کیونکہ اوہ جدوں ٹچ کر دیندے نیں دوبارہ اوہ ختم ہو جاندا اے، ٹھیک اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مزے دی بنے گی۔ بس دہی، آئل سب کجھ وچ جا گیا اے، اینے ایہدے نال بھج رہیا اے۔ ایہدے وچ ایہنے پک جانا، گل وی جانا تے بہت اچھا بننا۔ ٹھیک اے، بہت مزیدار کڑاہی بنے گی، بنانا کھانا، جھٹ پٹ بندی اے۔ ٹھیک۔ ہاں جی، ایہہ دیکھو ماشاءاللہ بہت مزے دی بن رہی اے، بہت یونیک۔ ٹھیک اے، ایہہ لہوریاں والیاں دی، لہور جیہڑے کھاندے نیں لہوری، ایہہ اوہناں دا کھانا اے۔ لہور کہندے نیں نا مزیدار، ایہہ اوہ کھانے نیں۔ ٹھیک اے، بنانا کھانا، دسنا ضرور مینوں کیسی بنی اے، بہت مزیدار بندی اے۔ ایہہ دیکھو، ٹھیک اے۔ ایہہ دیکھو ماشاءاللہ دہی دا پانی سی، آئل سی، ٹماٹراں دا پانی، ایہہ ہو رہیا، بس تھوڑا جیہا رہ گیا، بھج رہی اے، آئل وی پا تا اے۔ ایہہ ہن میں لیمو دا رس جیہڑا اے اوہ پان لگی آں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ کالی تے سفید مرچ ادھی چمچی، ٹھیک اے۔ لال وی پے گئیاں، ہریاں وی کافی پے گئیاں۔ تے ماشاءاللہ بہت اچھی مرچ ہوئے گی ساڈے حسب ذائقہ، جس طرح اسی کھانے آں مناسب۔ ٹھیک اے، تہاڈی مرضی، تسی تیز کھا سکدے او، جس طرح تہاڈا دل کرے، اپنے ذائقے دے مطابق پا سکدے او۔ ٹھیک اے، بہت مزیدار یونیک کڑاہی۔ ٹھیک اے، ایہہ صرف لاہوری نہیں بلکہ پاکستان وچ وی، پاکستان توں باہر وی لوک بہت خوش ہو کے کھاندے نیں، بناندے نیں، ساڈے دیس پردیس بچے وی سب۔ ٹھیک اے، بہت مزیدار بندی اے۔ صرف مصالحے دا مسئلہ ہوندا کہ بس جلدی اوہ گلا لو تے بعد چ بندی جلدی۔ ٹھیک اے، فیر اینا مسئلہ نہیں بندا، نہیں تے گوشت جیہڑا گل جاندا اے، اکٹھے پاؤ گے تے۔ چھوٹے گوشت دی بناؤ گے تے مصالحہ اکٹھا لگا کے فیر باقی چیزاں پا سکدے او تسی۔ اوہ وی میں تہانوں دکھاواں گی، دساں گی کہ کس طرح بننی اے۔ ٹھیک اے، بہت مزے دی بنے گی اوہ وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو گریوی ماشاءاللہ کنی پیاری بن رہی اے، نال بھنائی ہو رہی اے بہت مزے دی۔ ٹھیک اے، بہت مزیدار بنے گی، بنانا کھانا اور مینوں دسنا ضرور، مزہ نہ آئے تے پیسے واپس۔ ٹھیک اے، بہت اچھی بن رہی ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس ایہہ تھوڑا جیہا ہور جائے گا، آئل نکلنا شروع ہون لگا اے، تھوڑا جیہا ہور بھناں گی، کیونکہ اودوں دی ادھے گھنٹے توں زیادہ ایہدی بھنائی ہو گئی۔ دہی دے نال ہی میں آئل پا تا سی اس واسطے کہ زیادہ بھنائی ہووے، مزیدار بندا اے۔ جنا بھنائی کرو گے ہانڈی دی، اونی زیادہ اچھی بھنائی ہوئے گی، اونا مزہ آئے گا۔ ہن میں وچ دھنیا تھوڑا جیہا پان لگی آں۔ ٹھیک اے، آئل نکلدا پیا اے ماشاءاللہ، کافی بھج رہی اے۔ تھوڑا جیہا ہور بھنائی کرنی آ، فیر میں تہانوں دکھانی آں۔ ٹھیک اے، ایہہ دیکھو بہت مزیدار بن رہی، کلرفل بنی اے ماشاءاللہ، ماشاءاللہ، A1۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا پیارا گرین گرین کلر لگ رہیا ماشاءاللہ۔ بس ایہہ گھیو آ رہیا۔ ہاں جی، ایہہ دیکھو ماشاءاللہ گھیو آ گیا اوپر۔ ٹھیک اے، اینوں میں ڈش آؤٹ نہیں کرنا، اینوں میں ایہدے وچ ہی رکھنا، کیونکہ کڑاہی کڑاہی چ ہی کھادی جائے تے مزہ آندا۔ ٹھیک اے، بہت مزیدار بنے گی، بہت اچھی ذائقے والی لاہوری چکن کڑاہی، پورے پاکستان وچ مشہور۔ ٹھیک اے، جنے لاہور نہیں ویکھیا، اوہ جمیا نہیں، اوہ حساب ہیگا جے ایہدا وی۔ جنے بنائی نہیں، اوہنے کچھ وی نہیں کھادا۔ بناؤ گے تے فیر کھا کے بہت مزہ آئے۔ ایہہ دیکھو ماشاءاللہ گریوی بہت اچھی بن گئی ماشاءاللہ۔ گریوی ہووے تے مزہ آندا کھانا کھان دا۔ ٹھیک اے، ایہہ دیکھو ماشاءاللہ ہر سارا مصالحہ جیہڑا اچھی طرح بھنائی ہو گئی اے۔ بوٹیاں وی دیکھ لو، کوئی گلی نہیں، کوئی کچھ نہیں، جس طرح مرضی چیک کر لو۔ ڈھکن لا کے بناؤ گے تے بہت اچھی بنے گی۔ ٹھیک اے، چکن ذرا جلدی گل جاندا دم دے وچ تے بہت زیادہ۔ ہاں جی، ایہہ میں بند کرن لگی آں چولہا۔ ٹھیک اے، تہانوں فیر دکھانی آں۔ کیتی جے، ایہہ دیکھ لو، ادرک بریک بریک کٹنگ کر کے، لیمو، ٹھیک اے، اور ہلکا ہلکا دھنیا، بس ایہہ جائے گا۔ کچھ وچ پا دتا اے، ایہہ گارنش واسطے وے۔ بہت مزیدار زبردست کڑاہی بنی اے۔ کھاؤ گے، بناؤ گے تے دسنا کمنٹس چ ضرور میری ترکیب دے نال، ٹھیک اے۔ شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھنی اے، کیسی بنی اے، ٹھیک اے۔ اوس توں بعد مینوں دعاواں چ یاد رکھو۔ تہاڈے واسطے نویں ریسپی ہور لے کے تہاڈی خدمت حاضر ہوواں گی۔ تے ٹھیک اے، اللہ حافظ۔